تیرا شان فضل کرم دا میں وچ روتے عیب ہزار آمن یاد گناہ پرانے پٹ پٹ رواں زارو زار رات قبر دی دین حشر دا سر تے کڑکم بارم بار میں مسکین فرید ہاں تیرا تیں بن کون اتارم پار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اپنے سارے دوستاں کو یہ پروگرام دیکھنے والے بھراواں کو سجنا کو قاضی راحت دی طرفوں السلام علیکم۔ مارکا کیا حال ہے تمہارا؟ ٹھیک ہے؟ طبیعت والی ٹھیک ہے؟ اللہ ہمیں خیر ہوئے، وستے رہو، خوشیاں ونڈیندے رہو، محبتاں ونڈیندے رہو اور نفرتاں کو مٹیندے رہو۔ جیوے فرید دی دھرتی، جیوے فرید دے لوگ، جیوے فرید دی بولی اور فرید دی بولی کو آگے بڑھاون والے سارے دوست جتھاں بھی ہیں پاکستان یا پاکستان تو باہر ہیں، انہاں دی سلامتی سانگے دعا مانگتے ہیں۔ مارکا ہی پروگرام تو اکثر تساں دے دے عوام دی آواز، عوام دی مسائل، عوام دے جڑے دھکے دھوڑے تھاپے جڑے مسائل تھیندے پن انہاں تے گال مہار تے اج دی پروگرام دے وچ اساں گال مہار کرنی ہے کہ اج پاکستان سمیت پوری دنیا دے وچ مادری زباناں دا عالمی دن منایا ویندا پیا۔ یہ او دن ہے اقوام متحدہ دے چارٹر دے مطابق، یو این او دی رپورٹ دے مطابق ہر سال 21 فروری پوری دنیا دے وچ ان طریقے نال منایا ویندے تاکہ جہاں بندہ جڑی زبان بولے دے، جڑی ان کی مادری زبان ہے انہیں اپنی گال مہار کر سکے، اپنا سنیا سلام دے سکے اور اپنے اندر دے انسان دے گالی کر سکے۔ اج میں پروگرام دے وچ بالکل کلا کوئی نہیں، ہمیشہ تواڈے نال ہوندے سارے محبتاں دے بھرا ذمہ دار موضوع دھاندو بلاکی والی تو میاں برادری تو تعلق رکھیں دن انہاں دے نال بھی گال مہار کرے سوں، حال ابیلا کرے سوں۔ اج میرے نال ہن سنگھ یہ سیٹ دے ہوتے اپنے میٹھیاں گالی کرے سن زبان دے حوالے نال، زبان دی ترویج دے حوالے نال، زبان دے ودھارے دے حوالے نال، زبان کو جڑے مسائل تھیندے پن اس زبان کو سکی میں ترقی دے سکتے سے۔ اج دے پروگرام دا سارا ایجنڈا ہو سی اور سے اپنے مہمان دے نال حال ابیلا کرنے ہیں، گال مہار کرنے ہیں۔ میرے نال ہی ملے سی میاں مجتبی رحمانی سی موجود ہیں، انہاں دے نال اساں سلام دعا گھندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں انتہائی مشکور ہاں آج میرے نال میری دھرتی، میرے علاقے، میرے قصبے غازی پور دا ایک نامور آدمی جڑی سرائکی قوم دی، سرائکی زبان دی خدمت کرنا پہ قاضی راحت صاحب میرے ہستے یہ قابل فخر لمحہ ہے جو میں انہیں دے نال اج گال مہار کرنا پہ اج جیویں جو انہیں دسے جو اج ماں بولی دا مادری زبان دا عالمی دن ہے تے اساں اپنی ماں بولی سرائکی دے حوالے نال اج گال مہار کرے سوں تے میں اپنے جڑے سی سرائکی دے اگوان شاعر یا سارے سرائکی دے سمجھ گن سو جو محمد رہنما پیر فرید سنگھ دے کلام نال شروع کرے ساں۔ خوش تھی فریدا شاد ول منہ جھانپ نہ کر یاد ول جھوکاں تھی سن آباد ول تے نینا باندھی حکمنی تھی سے ہوا جڑی رب گنی۔ اج دا جڑا موضوع ہے ماں بولی دے حوالے نال شاید میں اج فرط جذبات دے وچ جڑا کچھ سوچتے بیٹھا ہاں یا جڑی گل کرنا چاہتا ہاں شاید میں انہیں بیان نہ کر سکاں۔ ماں بولی دا اج عالمی دن اساں پر امن سرائکی لوگ خطہ ارض دے اوتے جڑیاں زباناں بولیا ویندن پاکستان دے وچ ماں جڑی قومی زبان اردو، سرائکی، پنجابی، پختون، بلوچی، سندھی جتنا بھی چھوٹے بڑے زبانیں ہیں ایویں آل اوور دا ورلڈ انگریزی، فارسی، عربی سارے زبانیں والے کو پر امن سرائکی انہیں مبارکباد پیش کریں جو اج ماں بولی دا دن منایا ویندا پہ۔ جڑی گال ہے ساری سرائکی زبان دے حوالے نال لفظ سرائکی دا جڑا مطلب اساں گھندو وہ ہے صحرا دی میٹھی آواز، صحرا دی میٹھی بولی۔ پاکستان بنن تو پہلے برصغیر پاک و ہند دے وچ بولیا ویندن اون دے وچ جڑی سرائکی زبان ہے پہلے بہاول پوری، ریاستی، ملتانی، جھنگو چٹ، دیرےوال مختلف زباناں دے نال اے جڑے لہجے یا بولن دا انداز ہنے دا نام 1964 پاکستان بارے دے وجود آمن دے بعد ان کو سارے ایک کانفرنس کرتے سرائکی دا نام دے دیتا۔ سرائکی پر امن قوم اسالی بولی انتہائی میٹھی بولی ہے اور ہندے وچ آج ماں بولی دا دین ہے تب پہلے ماں بولی تو ایک چیز اخذ کرے سوں جو ہر بندے دی پہلی درسگاہ ماں دی گود ہے
جیڑی ماں بولی بولے سے بال پہلے وہ سکھ دے بل اسا اپنی سرائکی زبان دے وچ اگر ان کو سکھے سوں علم دے سوں تعلیم دے سوں تب بال مزید ودھائے چویسے پیا از اے بھی تھی دیئے جو ہر زبان دا یا خاص ہے یا او زبان دی ترویج او زبان دا تورا امتیاز ان دا ادب ہوندے سرائکی زبان ادب دے حوالے نال مالا مال ہے ہندے وچ ادیب دانشور لکھاری شعرا کرام فنکار بالکل سرائکی زبان بولنا لے سرائکی زبان دے نال مالا مال ہے اسارے شعرا کرام دے وچ پیر فرید ہومن یا موجودہ دور شاکر شجاع بادی ہومن احمد خان طارق ہومن امان اللہ ارشاد ہومن رب نواز مخمور سے ہومن جڑے گزر گئیں یا موجودہ اسارے نال کٹے زندگی گزرنے پہن میں اگر کہیں نام بھولا تب کیونکہ بہون نبی ایک فہرست ہے لا مالا سارے نام کے نام ہے گن سکساں انہیں شاعری دے وچ سی نظم ہوئے غزل ہوئے کافی ہوئے ڈوڑا ہوئے قطع ہوئے یا نثر لکھا روی یا سارے جڑے لکھا رہی ہوئے انہیں ماں بولی دی خدمت کرنے کوئی کسر نہیں اٹھا رکھی تے روحی راہ بھلندی پئیے آنکھ وچ نیر وہندی پئیے اج بھی ظفر تو روحی جل فرید فرید کرے دی پئیے اساں جڑی مٹی جڑے صحرا جڑے تھل جڑے ریگستان دے نال جڑیا کھڑوں ان دی ساری نسبت حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ اور انہوں نے پاکستان بنان تو پہلے دین اسلام دا پیغام دیتا خواجہ صاحب دی جتنی شاعری چاہ گنو امن دی عاجزی دی محبت دی بھائی چارے اخوت دا درس دیندی افسوس دی گل ارمان دی گل کہ حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کو نصاب دے شامل نہیں کیتا ویندا سارے بالا کو انہاں دے نال شناس نہیں کری ویندی انہاں کو دسایا نہیں ویندا کہ پیر فرید ہے کیا انہاں دا نظریہ کیا ہے اور انہاں دا طرز زندگی کیا ہے اگر اساں آکھدے سے کہ پورے پاکستان دے وچ جتنے بولیاں ویندے او جویں میاں صاحب آدے پیان سرائکی ہے پنجابی ہے بلوچی ہے پشتو ہے ماروی ہے جھنگوی ہے پٹھواری ہے جتنا بولیاں سارے سانگے قابل احترام ہے لیکن خواجہ صاحب دی شاعری انہاں سارے تو ڈھیر ہوندی ہے بے شک ان کو وزن دے وچ تولیا ونجے اج جڑی اساں گال چلی بیٹھے سے ماں بولی دے حوالے نال ماں بولی وہ ہوندی ہے کہ جڑا بندہ جڑے گھر دے وچ جمدے جڑے خطے دے وچ اکھیں کھلیندے جڑی ان کو اماں سین اپنی بولی بولویندی ہے وہ ابا کاکا چاچا نکڑا یا بلسی جڑی بولی بولیندی ہے ان کو وہ بولی پیاری لگدی ہے اگر سرائکی زبان دی گال کیتی وجے اتنی وسعت ہے اتنا ذخیرہ الفاظ رکھیں دیئے کہ کوئی ایسی زبان کہنی جن دے کنے لفظ ہوئیں اور ہمیشہ انہیں سرائکی زبان تو لفظ ادھارے گئے دیں اگر ساں گال کی تیمیں دو چک مثالہ دورے سامنے پیش کرے ساں کہ انگریزی دے بیچ آکھے ہم نے GOAT گوٹ اور اردو دے بیچ ان کو آکھے ہم نے بکری لیکن واحد سرائکی ہے جتنا لیلا لیلی پھل اچھا ان دے بعد جتنے بھی نسلہ ہیں اوگنیاں میں دیں اور اگر میں انگریزی دے بیچ آکھے ہم نے روٹ رستے کو اردو دے وچوں کو راستہ آکھیا ویندے سرائکی دے وچوں کو دگ ان کو آکھیا ویندے سی یا والوں کو سی لانگھا آکھیا ویندے یا والوں کو سا چارہ بھی آدھے سے اتنی ہی زبان دے وچ وسعت ہے اور سرائکی واحد زبان ہے جڑی ہر خطے دے وچ وسان والے لوکاں کو اپنے ہاں نال لاتے اور میں یہ گال بڑے دعوے دے نال آکھساں پوری پاکستان دی تاریخ تو پہلے آج تک کہیں بندے سرائکی نے کہیں کو لسانیات دے ہوتے زبان دے ہوتے یا بل کہیں گال دے ہوتے اگر کہیں دے نال جھیڑا پاتا ہوئے تو اندے اساں ڈیونے دار تھی ہوں تے اے ایک سارے سانگے خوش آئین ہے کہ سارے ہی ادب دے بیٹھے ساری تربیت تھی دی بھی ہے سارے جرے شعراء کرام دا جرا کلام ہے انہوں نے جرے انقلابی شاعری ہے انہوں نے جرے مذمتی شاعری ہے اور لوگ فنکار جرے سے سارے شعراء دا کلام پڑھ دے پین جنہیں نتیجہ یہ تھے کہ ہون پنجاب حکومت نے ہر جا دے ہوتے سرائکی مضمون کی دے اساتذہ کرام دے آسامیاں بھرتی کران دا اعلان کیتے اے انہاں لوکاں دی محنت ہے جنہیں قربانیاں دیتے ہیں جنہیں اتنا کچھ کیتے اور جنہیں دساں گال مہاں کو کیتے بھی ٹورے سوں میاں مجتبہ رحمانی صاحب کیونکہ میرے بڑے بھرا دی نسبت ہے اسا تا ہونا آتے ہیں سرائکی دے نال جڑے سے ماشاءاللہ سالے کنو پہلے شعراء دے نال فنکاراں دے نال ادیباں دے نال میلے ٹھیلے اور اتھاں دے کٹھ اتھاں دے پنچایت اتھاں دے سنگتاں دے نال وستے پونن اج اساں ہن دے نال گال موارے کرنی ہے کہ مرکز سارے ہی سرائکی زبان کو ابو تے ودھاون سانگے ساکو کیڑے کیڑے مسائل ہم دے پین اے سارے نال ضرور شیئر کرے سو
بالکل قادرات صاحب نے سرکی از ایک جے لفظ سرکی سان ہندونا سین اثر پہلا جڑا خیال ویندے او در چولستان یا پیر فرید کی طرف ویندے از ایک سرکی بولن والے لوگوں کو جڑے مسائل مشکلات یا سرکی زبان کو نصاب دے شامل نہ کرن مجھے وچ از ایک خواجہ فرید رحمت اللہ علیہ نے پہلے عرصہ دراز پہلے 100 سال پہلے انہیں اقتداء انقلابی شاہی دے وچ اپنی نگری آپ بساتو پٹ انگریزی تھانے تو میں ہندی مزید تشریح میری اوقات نہیں کہ ہندی تشریح بیٹھا کرا کہ اساں عصر حاضر دے تقاضے مطابق ہی کلام کو کیویں تبدیل کروں ہندا خوبصورتی ہندا اصل حسن ہندی اصل ہی جڑی پوزیشن حالات دے ہوندے وچ جویں قاضی رات سے فرمیندے بیان کہ اصالی زبان دے وچ کہیں بھی اساں کہیں بندے نال مزاحمت نہیں کیتی کہیں نال اختلاف نہیں کیتا کوئی زبان بولن والا ہے اساں پر امن لوگ سے چولستان دے واسی پر امن ہیں اساں عصر حاضر دے جڑے بااختیار لوگ ہیں انہیں کنوں اے اساں اپیل ہے کہ اساں پسماندہ لوگوں تے مہربانی کریں ہیں اسالی زبان کو نصاب دے شامل کیتا ہے خواجہ فرید دے کلام دے تے باقاعدہ ایک جویں کہ پی ایچ ڈی لیول دی ڈگری واسطے ان کو پروموٹ کیتا ونے ورنہ سارے باقی بھی انقلابی جڑے شاعر ہیں انہیں بھی کہیں کوئی اپنے کلام دے وچ لکھاری حضرات ہیں یا جویں رات سے فرمیندے بیان کہ ہن ماشاءاللہ کہیں بھی کہیں زبان یا کہیں قوم کی ثقافت ایک بہت بڑا اثاثہ ہوندے اسارے فنکار اسارے میڈیا دے لوگ اسارے شو بیس دے لوگ ہندے وچ اپنا نمایاں کردار ادا کرتے پن تے اپنے صلاحیتاں دعا منوا چکے ہیں اساں سارے جڑے بااختیار لوگ ہیں انہیں کو ایک اپیل کرے سوں کہ سرائکی بولنے والے پر امن لوگ ہیں انہیں نال اگر امتیازی سلوک برتا کے دے تو وہ اپنے کلام دے ذریعے انقلابی پیغام دینے جڑا کہ ہی وقت ہر تک میں دبکے دے لوگ سنتے پہ زبان زدے عام بھی ہے کہ اساں ہون اپنی زبان دی بولی دی ترویج کرتے ہزار سرائی کریں لے کھڑے سے نہ کہیں فرعون کو سجدہ نہ ظلمت صبر کرنے قسم لاچار لوکیں دی اساں سچ دا سفر کرنے اساڑے ہتھیں قلم تکینی نصیب لکھنا سکھاؤں نہ سبکوں اساڑے ہتھیں بہاری رہ گی اساں نصیبیں تے پھیری رہ گیوں اوہیں جھمراں جاگے دریسے تھیندے ساکو مارن والے مر گئے اساں اج بھی جیندے اور گالے تھیندی بھی کہ ماں بولی دے حوالے نال جیوے تساں پکھی کو لے دے وے چیڑی ہے وہ اپنی بولی بولے دیے انہیں بچے سمجھ دیں لالی ہے اپنی ایک ٹیم ڈانس ہونے دیے انہیں بات بولی سن دیں اور جیویں جتنے بھی چرند پرند ہیں وہ جہی اپنی بولی بولے دیں انہیں دی نصب انہیں دی بولی کو سمجھ دیے اور یہ ایسا بھی آتے ہیں کہ ساری زبان دے بدھارا سنگے اور جیویں میاں صاحب آدھے بیان میں تا بیان کہ پنجاب دے وچ مقامی جتنا بھی کوئی یونیورسٹیاں ہیں اتھا خواجہ فرید چیئر قائم کیتی ونجے اتھا خواجہ فرید دے ہوتے ریسرچ کیتا ونجے اور خواجہ فرید دی شاعری کو انگریزی دے پہ ٹرانسلیٹ کیتا ونجے تاکہ انگریز بھی یہ چیز تو فائدہ چاہیں انہاں کوئی پتہ لگے اور جنہیں انسانیت دے دعوے دار ہیں انہاں لوگاں کو بھی رسے دے پیو کہ ہمیشہ سا واقعہ میں نسیم یورپ نے ایک آدیتا مغرب نے ایک آدیتا اتھا تو گاڑی میں کوٹ کرے ساں ابن خلدون جنہیں کون سائنس دانے انہیں یہ آکے کہ بالغ حسین انہیں دی بنیادی تعلیم پرائمری انہیں دی مادری زبان لیتی ونجے تاکہ وہ تعلیم والے پاسے ٹور سکیں اگر نسل پرستی دی گال کی انہیں نیلسن منڈیلا سب تو زیادہ نسل پرستا جہاں ادب سنگے ودھارے سنگے انہیں بھی وہ گال کی تھی کہ تساں اپنی زبان دے وچ اپنی بولی دے وچ گال کرو انہیں ڈاکٹر ویلسن بھی آدے اگر اساں کوڈ کروں انہیں مغرب دے لوگیں کو انہیں آتھا دی اساں گال کروں انہیں ہر جاتے اپنی سٹیٹمنٹ دی دیئے اپنی کوٹیشن دی دیئے اگر تساں انہیں دے کلچر کو گھین دیا دے انہیں دی تہذیب کو گھین دیا دے تا فل فور حکومت کو چاہیے کہ پرائمری تہیں بے شک وہ جہاں بندہ پنجابی جنہی اکثرت ہے ان دے کتے پنجابی زبان لاگو کی تھی ونجے سندھ دے وچ اگر سندھی ہے تو سندھی لاگو کی تھی ونجے سارے ہی ملتان سارے ہی ایرے دے وچ جے کو سا لہندہ بھی آدھے سے لہندہ ایک ہوں ایرے دے نا دن کہ ساری ایک ملتانی میٹھی جی بولی تاکہ سرائکی ترویج دیتی ونجے پہلے آکھیا ویدا سی علم حاصل کرو چاہے تو ہم کو چین ونجنا پوے
تو میں دسینا جنا چین ایک گال دا نانا ایک منزل ہے جیڑا تسا چین ویسو کم از کم 15 تو 20 زبانہ تسا سیکھ سو اور زبانہ سیکھنا ثواب ہے جتنا زبانہ سیکھو زبانہ دے نال تہاڈا تعلق ہوے تہاڈی جڑت ہوے اور جڑا بندہ زبان دے اوتے لسانیات دے اوتے کھڑ ویندے کدے ہی اپنے ہی ادب تو باہر کوئی نہیں ویندا اور اساں یہ خوش قسمت ہے کہ ہم دے سارے سرائکی خطے دے وچوں لوگ پائلٹ بن دے آندے پن لوگ انجینئر بن دے پن اور ہی سارے پسماندہ علاقے دے وچوں ڈاکٹر بن دے آندے پن ساکو او رونا کھپنا نہیں بلکہ ہن اساں اپنے حق گھن جان دے سے اساں اپنے حقوق دی جنگ کر سکدے سے اساں اپنے بال دے بالیاں کو پڑھے دے سے اساں وقت دے نال ضرور بند کرنا ہے اور وقت ساکو ولیٹ گتے اور میں سی میاں صاحب بھی سارے نال جڑت کی دی وجن انہیں لگا دی نال جڑے سو سے جناب بالکل اے اساں ایکڑی ماں بولی دے بارے چ اساں حقوق خسی جنگی دیگن اساں ڈھیر رونا پٹکا کر کے دسے ہن عمل انقلاب دا وقت ہے اساں منتا نہیں کرنے ہن بلکہ اساں ہن ایمان دے بوجھے درجے تے آ گیوں ایک تا دل کی برا کی دے کہ ہن اساں ماں بولی سرائکی کو اگر ترویج نہ دے سو تو اساں قلم اپنی زبان استعمال کریں دے ہوئے ارباب لا شور شرابانہ پر امن احتجاج ریکارڈ کروے سوں جو پاکستان اصل پاکستان ایک دو دست ہے جہدے وچ بلوچستان خیبر پختونخوا سندھ پنجاب جب سارے ہیں پہ تو اساں سرائکی بولنا سے بھی اساں سرائکستان ہونا چاہیے اسانی ماں بولی کو اہمیت ہوں لے مل سے یا تسلیم ہوں لے کروے سوں جو اسارے واسطے ایک علیحدہ صوبہ سرائکستان ہونا لازمی ہے اسانی جان کہیں پنجابی سندھی بلوچ پختون نہیں جڑے اسارے نال راندے پن او پنجابی بولنا دین او اردو بولنا دین او بلوچی بولنا دین تو سارے سرائکی ہیں کیونکہ اساں کٹھے رل دیکھ بے دے لوگ سوکھ شادی غمی چلا دے پیوں اساں ہی دھرتی دا پانی پیندو ہی دھرتی دا اناج کھمدو لہذا اساں سارے انہیں بلانے کو اب تو سارے بلاؤ جیسا سارے سرائکی ہو اسارے باغلی دیو زبان دی ترویج اپنی سرائکی قوم کو پرموٹ کرنا سے اساں ساتھ دیو اور انہیں وقت آ چکے کہ اساں صاحب اختیار لوگیں کو انہیں کچھ جوڑوں جو میاں اور مہربانی کرتے سارے ہوتے اسارے حقوق اسا کو جو میں ماں بولی دے حوالے نال ایو پیغام دے ساں اساں پر امن سرائکی لوگ اساں پر امن رہن چاہوں گال دور پہیے تا بند کریں گا دیکھیں اے نہ سمجھیں جو میری منزل کو زمانے لگ سے حکومت کو پیغام دینا رساں اور تمام ادارے کو بھی کہ مرکہ اگر سے بابا گرو نانک دا اس تھی سکدے اندر گال مہار تھی سکدے لتا منگیشکر کو لائیو چلایا بن سکدے پتنگ بازی دکھائی بن سکدے افسوس سارے میڈیا دے ہوتے کہ جہاں ماں بولی دا عالمی نہیں ایک خبر چلاون بھی گوارا نہیں کی تھی اسا بالکل پور امید سے کہ سارے بال بلونگڑے جنہیں ہم ماشاءاللہ نوجوان تھی گئے اسا کو کہیں تو شکوا کہنی کہیں تو سا کو گیلا کہنی اور اتنا رہانا دے ہر بندے کو ساپڑے سی گال دے نال لاتے اپنے ہاں دے نال لاتے آج دے ہی سونے پیغام دے ہوتے میں یہ گال کرے ساں کہ جہے بندے کو اپنی ماں بولی پیاری ہوں دیئے سرائکی ہے کوئی بھی بولی بولے دے وہ کہیں دی زبان تو نفرت کوئی نہیں ہوں دی ان طرح دے سونے جے پروگرام تو سانگے گھنتے ضرور عمدے رسو سے تو ساپڑی سونی صلاح دے رسو آج دے جہارا والا سینہ جنا سارے کتے سارے بالا کو سارے نسنا کو رسان دا جہارا ہے کہ اسا سے ہی بولی دے نال اساں جیندے ہیں اور آدنا سے اگر کہیں قوم کو برباد کرنے کہیں قوم کو سے اجاڑنے کہیں قوم دے کھکڑے کھکڑے کرنے تا اندا ادب اندے کنو کھس گندو اساں ہی ولے رنجیت سنگھ کو این دا قصوروار ٹھہرے سوں اور رنجیت سنگھ دے جتنے بھی پیروکار ہیں انہیں سارے کو سے قصوروار ٹھہرے سوں جہاں سارے ادب کو بھی دنی مانا لیتا سارے ادب کو روکیا گے اساں ہر ہوں رنجیت سنگھ دا نواب مظفر خان شہید علی کا دفاع کرے سوں اور اساں یا وینے وینے میں اپنی گال اتھوں مکے ساں آئے دے پہ آوے تو ساں اے سونا جا پروگرام عوام دی آواز دے ہوتے میں ہم پر اپنا بھیرا سرائکی کمپیر قاضی رات میرے نالن سے میاں مرتبہ رحمانی سے وینے وینے یا گال زندگی باقی ضرور دوڑے نہ رسوں سونے سونے گالیں گنتے اپنے دیکھا لے سارے سے بات بلومڑے کو یا گال کرے ساں اپنے بالا کو سرائکی دے تعلیم دی وہ انہیں کو ایم اے سرائکی کرو ایم فل کرو
PhD کرو یا کو سرائے کی کتاباں پڑھو سرائے کی اخبارہ پڑھو یہ رسم یہ وقت جدائی ہے ان آدھے لوگ ولا ملسوں منظور خدا کو جیلے تیا سرا کئی سنجوگ ولا ملسوں اور رکنا ساکب مشکل ہے تو روک نہ روک ولا ملسوں آج اجڑے ریت روانے ہیں اے بستی جو ولا ملسوں عشق اللہ سونے دی امان حق فرید یا فرید نعرے